الحمد لله، الحمد لله الذي أعلى منزلة المؤمنين بكريم خطابه، ورفع درجة العالمين بمعاني كتابه، وخص المستنبطين منهم بمزيد الإثابة وثوابه. والصلاة على النبي وأصحابه، والسلام على أبي حنيفة وأحبابه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى، او شاید اس بندے نوں اراں لے آ تے شودے نوں بہا چا۔ اوئے چھورا، ایدے اراں آ جا، پکڑ آلیا۔ پڑھیے، پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول۔ او بھائیا، بہہ جا۔ عليك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين۔ الصلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين۔ سب پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا پیش حق مژدہ شفاعت کا سناتے جائیں گے۔ پیش حق مژدہ شفاعت کا سناتے جائیں گے، آپ روتے جائیں گے، ہم کو ہنساتے جائیں گے۔ وسعتیں دی ہیں خدا نے دامنِ محبوب کو، جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے۔ لو وہ آئے مسکراتے، ہم اسیروں کی طرف خرمنِ عصیاں پہ اب بجلی گراتے جائیں گے۔ خاک ہو جائیں عدو جل کر، مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے۔ معزز و محترم جملہ حاضرین و سامعین، میرے توں پہلے عزیزم علی صاحب نقابت دے فرائض سر انجام دے رہے سن۔ عشق و محبت نال لبریز لہجے دے اندر، اللہ انہاں نوں ہور برکتاں عطا کرے۔ ایہہ کی سنگی دا ناں ہے بھائی؟ عمر دراز۔ اللہ کریم عمر دراز نوں توفیق بخشی ہے کہ اپنے گھر وچ حضور دے ذکر دی محفل سجا دے۔ سج گئی ہے، ماحول بن گیا ہے، عاشق اکٹھے ہو گئے نیں۔ ہن تھوڑیاں جیہیاں حضور دیاں گلاں ہو جان گیاں تے سارا کم ہی سوہنا ہو جائے گا۔ تو چند گلاں محبت تے پیار دے رنگ وچ تے ماحول وچ تہاڈے اگے پیش کرنیاں نیں۔ جے توجہ نال سن لو گے تو ذرا سانوں وی مزہ آ جائے گا۔ تو قرآن مجید دی اک آیہ مقدسہ جیہڑی ہر بچے نوں یاد ہے، حضور دی شان ہی ایسی ہے۔ اوہ میں پڑھی اے تے ایہدے مطابق اس آیت دے سائے ہیٹھ میں گفتگو کراں۔ آیت بڑی معروف ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ فرماندے نیں، سوہنیا، اسی تہانوں نہیں گھلیا۔ وما ارسلناک، ہم نے نہیں بھیجا آپ کو، الا، مگر، رحمۃ للعالمین، تب بھیجا جب رحمۃ للعالمین بنا کر بھیجا۔ گویا دوسرے لفظاں چ انج آکھو کہ اللہ فرماندے نیں، سوہنیا، اساں تہانوں عالمین واسطے رحمت بنا کے گھلیا ہے۔ اک عالم ہوندا ہے، عالم، جہان۔ حضور اک عالم دی رحمت نہیں، رحمۃ للعالمین۔ مہربانی بھائی، مولوی صاحب، تہاڈی مہربانی۔ جیہڑا بندہ سکھ دیوے، اوہنوں دعا دینی چاہیے۔ توجہ ہے بھائی؟ ایہہ کی ونڈ ہے کہ حضور رحمۃ للعالمین نیں؟ ایہہ ونڈ ایہہ وے کہ 1.25 لکھ نبی جیہڑے پہلاں گزرے نا، اوہ مخصوص تھاواں تے پنڈاں تے علاقیاں تے قوماں واسطے رحمت ہے۔ اک واقعہ پیش کرنا، مڑ سمجھ آ جائے گی مزید۔ علامہ رحمت اللہ کرانوی۔ ایہہ 1857 دی جدوں جنگ آزادی ہوئی ہے نا انگریز دے خلاف، اس ویلے انگریز حکومت دے زیر عتاب آئے تے ایتھوں ہجرت کیتی ہندوستان اور مکہ شریف چلے گئے۔ مکہ شریف جا کے تے اوتھے مدرسہ بنایا تے اس مدرسے دا نام رکھیا ہے مدرسہ صولتیہ۔ اجے وی ایہہ مدرسہ اوتھے موجود ہے۔ علامہ رحمت اللہ کرانوی دا بنایا ہویا مدرسہ صولتیہ اجے وی عرب مکہ دے وچ موجود ہے۔ تسی گوگل تے ہن سرچ کرو نا، میپ تے، نقشے تے، تے تہانوں مدرسہ صولتیہ مکے وچ مل جائے گا، قیس روڈ تے۔ بہت بڑے عالم، صوفی، عاشق رسول سن۔ حضرت علامہ رحمت اللہ کرانوی لکھدے نیں کہ اک دن حضرت عیسیٰ علیہ السلام بیٹھے سن تے لوگاں نوں شفا دے رہے سن۔ بھئی، ایہہ بندے اللہ والیاں کولوں ایویں نہیں آؤندے دم کران تے شفاواں لین۔ رب انہاں دے وسیلے نال شفا دیندا وی ہے۔ توجہ ہے؟ اک لفظ ہوندا ہے شفا تے اک لفظ ہوندا ہے شفا۔ شفا اور شفا وچ فرق ہے۔ شفا سددے نیں کنارے نوں، تے شفا بیماری توں صحت مند ہونے نوں سددے نیں۔ شفا سددے نیں کنارا۔ کنتم علی شفا حفرۃ من النار، تم دوزخ کے کنارے پر تھے، فانقذکم منہا، میرے نبی نے تمہیں دوزخ کے کنارے سے واپس کھینچ لیا۔ یہ ہے شفا۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین۔ قرآن مومناں واسطے شفا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام، انہاں کولوں بندے دم کران آؤندے آ۔ کیوں؟ اللہ انہاں نوں ایہہ برکت دتی سی۔ دوائیاں وچ شفا نہیں، تعویذاں وچ وی شفا نہیں۔ شفا اللہ دیندا ہے، ایہہ بس کسے دے ہتھوں دیوا کے شفا دے چھڈدا ہے۔ نہیں تے تعویذاں والیاں کاپیاں ہر تھاں تے پئیاں، بندے لے کے تے مڑ دیندے رہن۔ تعویذاں والیاں کتاباں جتھوں دل کرو لے لو تے لے کے مڑ بندہ اوتھوں ویکھ کے کتر کتر کے دیندا رہے قینچی نال، تے بندے صحت مند ہوندے رہندے۔ نہ، جنوں رب شفا کسے بندے کولوں دیوانی ہووے تے اس نوں وسیلہ بنا کے اللہ دیوا چھڈدا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نوں اللہ نے عظمت عطا فرمائی آئی۔ اللہ فرماندے نیں، وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ میں کوڑھیاں نوں سوہنیا کرنا واں۔ وأبرئ الأكمه والأبرص، جیندی جلد اتے برص نکلی ہون، کوڑھ نکلیا ہووے۔ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ فرماندے نیں، او لوگو، میں مردیاں نوں اللہ دے اذن نال زندہ کر سکنا واں۔ وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم۔ میں ایہہ وی دس سکنا تہاڈے اندر کی اے، میں ایہہ وی دس سکنا تسی گھر کی رکھیا ہویا اے۔ جیہڑا تسی صندوقاں وچ مال لکایا اے، اللہ دے نبی فرماندے نیں، مینوں انہاں دا وی پتہ اے۔ جیہڑا تسی اچھاڑیاں دے ہیٹھ رکھیا اے، انہاں دا وی پتہ اے۔ بما تأكلون وما تدخرون في بيوتكم۔ تہاڈے گھراں وچ جو کوئی تساں چھپایا اے نا، اللہ دے نبی فرماندے نیں، مڑ اللہ دے نبی آئے تے بڑے پیارے آئے، بچیاں ہونا نا، انہاں بچیاں نے آکھنا بھئی تہاڈے جیہڑے ماں باپ نیں نا، انہاں فلانی بڑولی دی گٹھ وچ آہ شے رکھی اے۔ انہاں جا کے آکھنا، "اماں گڑ دے۔" اس آکھنا، "پترا کوئی نہیں۔" انہاں آکھنا، "اماں فلانی گوٹھ چ بیاہ ہے۔" ایہہ باقاعدہ مفسرین نے لکھیا۔ انہاں آکھنا، "فلانی۔" تے انہاں آکھنا، "او چھوہرا، تہانوں کیویں پتہ لگدا؟ اساں تاں بڑا چھپایا ہوندا ہے۔" بھائی جی، ایہی رمز ہے، جیہڑی شے ساڈے واسطے غیب ہوندی ہے، اللہ اپنے نبیاں نوں اوہدی اطلاع کر چھڈدا ہے۔ اوہ جاندے ہوندے، پیارے جو ہوندے ہوندے۔ تو آپ فرماندے، "وأبرئ الأكمه والأبرص"، جنہوں برص نکلی ہووے، برص، کوڑھ نکلیا ہووے، جیہدے اعضاء خراب ہون، ہتھ پیر لولھے لنگے ہون، تے جیہڑا مر جائے، "أحيي الموتى"، میں مردے نوں زندہ کر سکدا۔ یحیی و یمیت تے اللہ ہے۔ مردے زندہ کون کردا ہے؟ اللہ۔ لیکن اللہ دے نبی فرماندے، "أحيي الموتى"، میں مردیاں نوں زندہ کر سکنا۔ ایہہ شرک نہیں، اللہ اپنے محبوباں نوں اتنی طاقت عطا فرمائی ہوندی ہے۔ اے عزیزانِ ذی وقار، ساڈا ایمان ہے ولی اللہ دے، ولی اللہ دے نظر کر کے تقدیر بدل دیندے، ولی اللہ دے نظر کر کے تقدیر بدل دیندے۔ لکھی لو، لکھی لو محفوظ اتے تحریر بدل دیندے۔ سمجھ آئی ہے کہ کوئی؟ پیارے عزیزو، سجن سیانے بندے بیٹھے ہو، ایہہ اللہ دے محبوباں کول طاقت ہے۔ بندیاں آؤنا نا، تو حضرت عیسیٰ نے انج ہتھ پھیرنا۔ آ ہن وی اسی بندے آہندے آں، بھئی جیہڑا یار فلانا ڈاکٹر ہے نا، اوہدے ہتھ وچ بڑی شفا ہے۔ انج آہنے آں۔ کوئی پتلا ہی ہونا ہے جیہدے ہتھ وچ ہن شفا ہے۔ چھرے اینے ہتھ۔ ایویں نہیں؟ ہیں؟ جیہڑا شودا ٹر جائے، اوہدے بھاویں سر نوں پیڑ ہووے، او ڈسپرین دی گولی نال وی حل ہو جانی ہووے، او آہندے نیں تینوں بوتلاں لگنیاں نیں، پورا کورس۔ او ڈاکٹر صاحب آہندے نیں تینوں کورس ہونا ہے بوتلاں دا۔ او شودے نوں سر نوں پیڑ آئی، کتے دھپ تے پھریاں ہو گئی آئی، ڈسپرین دیاں دو گولیاں لیندا، حل ہو جانی، او آہندے نہیں، بوتل لوا۔ سمجھ آئی ہے کوئی؟ او کوئی دو چار رنگاں والے ٹیکے چا وچ پیندے نیں، جنہاں نال وچ رتے ساوے رنگ ہو جاندے نیں، او پانی بوتل دا۔ تے مڑ ایڈے کاریگر ہوندے نیں، جے اک بندہ مل رہوے نا، بھئی میں ایہہ نہیں لوینی، تے اوہدے نال جیہڑا گیا ہووے، اوہنوں آہندے نیں، توں لوا لا، تینوں وی چنگی۔ ڈاکٹر صاحب، میں تے ایہدے نال آیا۔ تو آہندے نا، اسی مڑ اوہنے گھلی گھلائی کدے لے جائیے، اگر لوا لو۔ بھا جی، اللہ ہی ساڈا حافظ۔ ایہہ ہن ساڈا جٹاں دا ہی جگرا ہے۔ چار چار بوتلاں جیویں دیاں نقلی ٹیکیاں والیاں وی لوا کے مڑ ٹردے وتنے۔ تے کجھ ساڈے کرماں والے جٹ وی انج ہن، او گھر آ کے بڑا اس گل تے راضی ہوندے نیں، بھا اساں بوتل لوائی۔ بڑی گرمی آئی، بوتل لوائی ہے۔ تے ہن امید ہے بس ساڈے کوئی گرمیاں دے پچھلے دن ول لگ جائے۔ اگلے تے میں پنڈ گیا۔ اس بندے ڈھیر ساریاں گھر بوتلاں ٹنگیاں ہوئیاں۔ آ کی؟ اس آکھیا جی، جتنیاں لویندا ہے، لوا کے اتھے ٹنگ چھڈ۔ ریکارڈ پیا بنیندا۔ اچھا، رائے نہ بھریاں وچ۔ ایہہ ساڈیاں آپس دیاں گلاں نیں۔ ہیں؟ میں ویکھیا، میں کہیا، یار، ایہہ بوتلاں ایڈیاں کیوں ٹنگیاں نیں گھر؟ 100، 125 بوتل ٹنگی۔ میں کہیا، آہ کیوں ٹنگیاں؟ اس آکھیا، جی، ایہہ جنیاں لویندا ہے، اتھے لوا کے مڑ ٹنگ چھڈ۔ ریکارڈ رہوے، میں اتنیاں لوا لئیاں۔ واہ۔ خیر ہے؟ صحت ٹھیک ہے؟ اللہ اکبر۔ جیہڑے اللہ والے ہوندے نا، اللہ دے محبوب، انہاں دے ہتھ وچ شفا ہوندی ہے۔ انہاں دے ہتھ وچ شفا ہوندی ہے، شفا۔ او جنوں چھو لین، اللہ اونوں وی شفا دے چھڈدے۔ حضرت یوسف علیہ السلام جیل وچ گئے تے جیہڑا قیدی بیمار ہووے، اللہ دے نبی ہتھ لان تے اللہ اونوں صحت عطا فرما چھڈدا۔ او قیدی جیل وچ بیمار ہونے نا، تو حضرت یوسف علیہ السلام نے انج ہتھ پھیرنا تو اس ٹھیک ہو جانا۔ رب دیاں محبوب بندیاں دے ہتھاں وچ شفا ہوندی ہے۔ میں قربان جاواں، انہاں نال رب کوئی پیار ہی ایڈا کیتا ہوندا ہے، انہاں دے ہتھاں وچ وی اللہ رحمت رکھی ہوندی ہے، او جن ہتھ لیندے جان، برکتاں پھیلدیاں جان۔ میں لکھ کے دینا گارنٹی، جیہڑا بندہ اپنے گھر وچ نماز پڑھے، قرآن پڑھے، حضور تے درود پڑھے، اوہدے گھر وچ برکتاں تے رحمتاں نازل ہوندیاں رہندیاں۔ کیوں؟ حضور تے حضور دے ذکر دی ایہہ شان ہے، دافع البلاء والوباء والقحط والمرض والألم۔ نہ اوتھے بیماری آندی ہے، نہ بھکھ آندی ہے، نہ قحط آندا ہے، نہ درد آندے نے۔ جتھے حضور دا ذکر ہو جائے، اوتھے رحمتاں دا نزول ہو جائے۔ ایہہ کوئی چھوٹی جیہی گل ہے؟ شالا اللہ ایہہ توفیق دیوے کہ بندہ اپنے گھر نماز پڑھ لے، کدی قرآن دی تلاوت کر لے، کدی سوہنے نبی تے درود پڑھ لے۔ بلکہ میرے عزیزو، میرے دوستو، بندہ مومن دا ایمان تے عقیدہ ایہہ ہونا چاہیدا ہے، دن رات، دن رات رہواں پڑھدا میں نعتاں حضور دیاں۔ ہر ویلے حضور دا ذکر زبان تے رکھیا کرو۔ گانے، ڈھولے، ماہیے، گلہ، جھوٹ، غیبت، ایہہ زبان تے نہ رہوے، بلکہ حضور دی نعت رہوے ہر ویلے۔ مزہ آ جائے، ذرا پیار نال کہہ لو نا، ہر ویلے رہواں پڑھدا میں نعتاں حضور دیاں۔ کیا لطف آ جائے، کیا مزہ آ جائے جدوں ایہہ عقیدہ ہووے۔ ہر ویلے، ہاں ہاں، ہر ویلے رہواں کردا میں باتاں حضور دیاں۔ کدی میلاد دا بہانہ بنا کے، کدی معراج دا بہانہ بنا کے، کدی ختم دا بہانہ بنا کے، تے کدی عرس دا بہانہ بنا کے، تے کدی اونج ای ہر ویلے رہواں کردا میں باتاں حضور دیاں ہر ویلے۔ بھائیاں، اوئے اوکھا ہے پڑھن جیہڑا میں پیا پڑھانا؟ اوکھا ہے؟ سوکھا ہے؟ پڑھو۔ زبان اتے حضور دی نعت چڑھ جائے، تے جیہڑا زبان اتے گندیاں گلاں چڑھیاں نیں، انہاں دا اثر زائل ہو جائے۔ جیہڑیاں زبان وچ بریاں گلاں ہوندیاں نیں، او زبان تے بو چھوڑ جاندیاں، بدبو آندی ہے۔ تے جدوں سوہنیاں کریے، مڑ خوشبو آندی ہے۔ تے بھاجی آؤ نا سوہنیاں کریے۔ ہر ویلے رہواں کردا میں باتاں حضور دیاں، ہر ویلے رہواں کردا میں باتاں حضور دیاں۔ دن رات رہواں پڑھدا میں نعتاں حضور دیاں۔ دن رات، دن رات، دن رات رہواں پڑھدا۔ دن رات رواں پڑھدا میں نعتاں حضور دیاں۔ اے عزیزانِ من و گرامی قدر احباب، کیونکہ ساڈا ایمان تے ساڈا عقیدہ ایتھے لگا ہویا اے۔ اے تن یار سچے دا حجرہ۔ اے کوئی ساڈا اے؟ اے حضور مالک نیں ساڈے وجود، ساڈے جسم دے مالک حضور نیں۔ ہاں جی میرے دوست، میرے عزیز، تانیا اے تن یار سچے دا حجرہ، وچ مار فقیرا جھاتی۔ ہو نہ کر منتاں خواجہ خضر دیاں، تے تیرے اندر آوے حیاتی۔ ہو یاد دا دیوا ذرا بال ہنیرے تے تیری لبھ جائے مت گواچی۔ او میں قربان انہاں توں باہو تے جنہاں حق دی رمز پچھاتی۔ ہو۔ سجنا، بھائیا کو گل دی ونڈ آئی اے کہ کوئی نہ؟ مہربانیاں نیں تہاڈیاں تے محبتاں نیں جے گل نوں سمجھ۔ اللہ دیاں محبوباں کولوں دعا کرائیے اور اللہ دے محبوب ہتھ لان چا تے بندہ گھل جاندا اے۔ ہویا جٹ آہندے نیں، جے رب صحت دیو ہووے تے کھٹی لسی توں وی دے چھڈ۔ تے میں کہیا، ایہہ گل وی جے ہووے جٹاں، او تے مڑ اللہ دے والیاں دی شان کھٹی لسی جنی وی نہیں سمجھی۔ آکھے کی؟ میں کہیا، جے کھٹی لسی نال دے چھڈدا اے تے اللہ والیاں دے وسیلے نال وی دے چھڈدا اے۔ تو وما ارسلنا دی گل سنینی آہی۔ اللہ دے نبی صحت دیندے۔ بیٹھے اک دن سرکار جلوہ افروز سن تے اک عورت آئی، اوہدے نال بچی سی، چھوٹی بچی سی۔ اس آکھیا، سوہنیا، آ سانوں وی دم کریا جے۔ کرماں والے لوک ہوندے نیں جیہڑے اللہ والیاں کول جا کے آہندے نیں، سانوں دم کر دیا جے۔ اللہ دے نبی سوہنے نے ویکھیا تے فرمایا، مائی کتھوں آئی ایں؟ عرض کردی اے، سوہنیا، بڑا پندھ کر کے میں کنعان توں چل کے آئی ہاں۔ او کنعان کتھے؟ میں جی کنعان توں چل کے بیت المقدس آئی ہاں۔ سوہنیا، او تہاڈا ناں بڑا سنیا، اللہ والے نے دم کراواں سوہنے نبی۔ اللہ دے نبی فرماندے نیں، مائی واپس ٹر جا، میں تینوں دم نہیں کرنا۔ فرمایا، وجہ کی اے؟ حضرت عیسیٰ فرمان لگے، مائی جتھوں توں آئی ایں، او علاقہ میری حد توں باہر اے۔ او علاقہ میری حد توں باہر اے، میں اس علاقے واسطے شفا نہیں دے سکدا۔ او مڑ مائی سیانی آہی، چپ کر کے پچھاں بہہ گئی۔ اوہنوں پتہ پیراں توں کیہڑی ونڈ نال، بزرگاں توں، اللہ والیاں توں، اللہ دے نبیاں توں گل پچھنی۔ او پچھاں بہہ گئی، ضد نہیں کیتی۔ جھٹ بیٹھی رہی، جس لے دوجے ہٹ گئے، اوہ مڑ اگیرے ہوئی۔ تے آپ نے فرمایا، مائی، تینوں دسیا نہیں؟ اس آکھیا، سوہنیا، توں جان تے تیرا رب جانے۔ حداں دیاں گلاں نیں تہاڈیاں، مینوں تے صحت دے کے گھلنی اے، میں بڑا پندھ کر کے آیا۔ اللہ دے نبی نے ہتھ چا اٹھائے۔ اللہ فرماندے نیں، إذا سألك عبادي عني فإني قريب۔ أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ میرا بندہ میرے کولوں منگے، میں فوراً عطا کرنا۔ اللہ دے نبی دعا منگی۔ اللہ فرمایا، سوہنیا، اینوں صحت دے دے، پر کوئی یاد رکھیا جے، میں ساریاں نبیاں دی حد بنائی اے۔ کوئی کسے علاقے، کوئی کسے بستی، کوئی کسے قوم دا نبی اے۔ کیونکہ اک میرا نبی آن والا اے، جیہدا نام محمد اے، اوہنوں میں ساری کائنات واسطے رحمت بنانا اے۔ اوہدی ایہہ شان ہووے گی، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ دب کے آکھو نا، وہ نبیوں میں رحمت لقب ہے۔ آکھو سبحان اللہ۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والے، مرادیں غریبوں کی بھر لانے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، اور لگاتے ہیں نعرہ یہ ایمان والے، محمد ہمارے بڑی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، عظمت و شان مصطفیٰ، آستانہ عالیہ بجوہ شریف، آستانہ عالیہ بجوہ شریف۔ ماشاءاللہ بھئی، ماشاءاللہ۔ ایویں کسے ویلے سانوں وی جوش آ جاندا اے، نہیں تے ایڈی دب کے تقریر کرن دی کیہڑی لوڑ اے، ہولی وی ہو جاندی۔ شاید ہولی وی ہو جاندی اے، ایویں کسے ویلے ساڈی طبیعت وی بگڑ کھلوندی اے۔ سجنو، میرے حضور دی شان ہی ایڈی۔ نبی 1.25 لکھ نیں یا کم یا زیادہ، لیکن میرے حضور نیں۔ حفیظ جالندھری فرماندے نیں، وہ نبیوں میں رحمت لقب پانے والے مصیب۔ سیرت ابن ہشام دے اندر لکھیا اے، سیرت ابن ہشام وچ لکھیا اے کہ حضور کعبہ دی چھاں ہیٹھ بیٹھے تے اک اراشی دے، اراشی اوہ کشمیر دے وچ اک علاقہ اے، اتھوں دا بندہ اوہدے اٹھ ویچن گیا۔ اوہدے ابو جہل اٹھ خرید لئے تے پیسیاں توں لے تالا، اللہ کرے دیوے نہ۔ انشاءاللہ ابو جہل آلے پیسے نہ پھس جان، اوہ دیندے ہی نہیں۔ انج تے نہ ہوئے۔ ہن وی جیہڑے بندیاں دے پیسے منڈ لین، اوہ ابو جہل ہی اے۔ ہاں جی، ابو جہل اوہ جیہڑے دور وچ وی ہووے، اوہ بندیاں دے پیسے منڈ منڈ جاندا اے تے مڑ دیندا نہیں، حالانکہ اس کوڑے نوں پتہ ہوندا اے بئی میں منڈی بیٹھا۔ ہن ابو جہل جو۔ لو جی، او ابو جہل ہوری جیہڑے اوہناں پیسیاں توں انکاری ہو گئے۔ او شودہ پردیسی گیا، واہ واہ بندے بیٹھے آہے، کافر کٹھے ہو کے، تے اس آکھیا، بھئی کوئی مینوں بندہ تے دس چھڈو جیہڑا ابو جہل نوں آکھے تے اوہندی ناں مڑدی ہوسی۔ تے میں اونوں چا آکھاں، میں دیوے چا، میرے پیسے اڑے کھلوتے۔ انہاں نوں مذاق سجھیا، شرارت آ گئی۔ انہاں آکھیا، ابو جہل دی تے نبی پاک دی لڑائی بڑی ہے، تے اینوں نال گھلنے آں۔ انہاں آکھیا، او جیہڑی کعبے دی چھانٹ بیٹھے نا، انہاں دا ناں محمد ای تے انہاں دی ابو جہل نال بڑا سواد ای تے انہاں دی نوں موڑدا۔ او شودہ پردیسی آ، اونوں پتہ کوئی نہ بھئی انہاں دی لڑائی ہے۔ او لگا ہے تے اس آکھیا، محمد تسی ہو؟ حضور فرماندے نیں، محمد تے میں ہی ہاں، کم کی آ؟ اس آکھیا، سوہنیا، ابو جہل میرے پیسے نہیں دیندا تے مینوں لے نہ دیندے۔ حضور فرماندے نیں، آ چلیے۔ میرے حضور لگے گئے، کان عند اللہ وجیہا۔ حضور بوہا کھڑکایا۔ ابو جہل باہر آیا، حضور فرمایا، ایندے پیسے دینے نیں؟ دینے نیں۔ فرمایا، لیا۔ او اندر لگا گیا، پیسے لیا کے دتے۔ سرکار فرمایا، گن، پورے نیں؟ اس آکھیا، جی پورے نیں۔ او واپس آیا تے انہاں نوں آہندا ہے، یار تہاڈی مہربانی، بڑا بندہ دسیا جے، اوہدی تے موڑی ہی نہیں۔ انہاں آکھیا، او ڈھیگ ہے نیں؟ ہاں تے ڈھیگ ہن، تساں آپ ہی تے گھلیا بھئی انہاں دی نہیں موڑدا تے انہاں دی اس نہیں موڑے۔ او اٹھے گئے ابو جہل ال، توں بھئی چنگی نہیں کیتی۔ توں مڑ دینے آ تے ساڈے آکھے ہی دے چھڈیا، مڑ محمد دے آکھے دتے نیں؟ اس آکھیا، یار میں کراں کی، مینوں پتہ ہی کوئی نہیں لگا، میں دے کیویں چھڈے؟ او بندہ حضور کول آ کے عرض کردا ہے، سوہنیا، میں اگے بڑیاں بڑیاں نوں آکھیا، تہاڈا کوئی بڑا ہی رعب ہے۔ حضور فرماندے، نصرت بالرعب، اللہ رعب نال میری مدد کیتی ہے۔ حضور فرماندے، میں اج اک مہینہ پچھاں مہینے دے فاصلے تے ہوواں تے میرے دشمن تے اللہ میرا رعب طاری کر چھڈدا۔ ایہہ حضور سرکار نے خود بیان فرمایا کہ اجے میں مہینہ پچھے دشمن کول جانا ہووے تے اللہ میرا رعب میرے دشمن تے طاری کر چھڈدا۔ اے عزیزان ذی وقار، دانیہ مصیبت میں غیروں کے کام آنے والے، وہ اپنے پرائے کا غم کھانے والے، مرادیں غریبوں کی برلا لگاتے ہیں، نعرہ یہ ایمان والے، محمد ہمارے بڑی شان، محمد۔ اے عزیزو، اے ساتھیو، او بیلیو، حضور دی ایہہ شان ہے، وما ارسلناک الا رحمۃ۔ جتھے حضور دا ذکر ہووے، اوتھوں بیماریاں نسدیاں۔ جتھے حضور دا ذکر ہووے، اوتھے رحمتاں وسدیاں جے، اوتھوں پریشانیاں ہٹدیاں جے، کرم ہوندے جے، سرکار دیاں رضاواں شامل ہوندیاں جے۔ اللہ تعالیٰ اپنے گھراں نوں حضور دے ذکر نال، آخرت دی فکر نال آباد کرن دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔ اک شعر سلام دا پڑھ لو، پھر دعا کرو۔ مصطفیٰ جان رحمت۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين.